وسیم عباس بلوچ تقی قیامت صاحب اور ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ 5 سفر گلی ماسٹر لیاقت علی والی نزد ریلوے اسٹیشن مولا مرتضی آباد میں یہ مجلس ہے، جس میں جناب اجتماع ناظم علی ناظم صاحب، غلام حسین صاحب اور ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ 4 سفر کوٹ مہتاب خان گاؤں بچر میں یہ مجلس ہے، ارشاد گل صاحب کے زیر اہتمام، جس سے وسیم عباس بلوچ، اقبال حسین شاہ صاحب، مولانا محمد عباس رضوی، علی نقی صاحب کنگ اور ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ اور 5 سفر کو کوٹ مہتاب خان میں مجلس ہے، جس سے ملک نامور ذاکرین و علماء کرام خطاب فرمائیں گے۔ 5 سفر کو 9 بجے مجلس شروع ہو جائے گی۔ 4 سفر والی مجلس بھی 9 بجے انشاءاللہ صبح شروع ہو جائے گی۔ 25 ربیع الاول مجلس ضابطہ مقام حیدری امام بارگاہ سندر اور ریمنڈ میں ہے، جس میں ذاکر امداد حسین ابوذری، نواب وقار عرف ڈنڈو اور ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ 6 سفر کوٹ بابو خان نزد پٹرول پمپ مانگا روڈ ریمنڈ میں مجلس ہے، جس سے ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ 17 نومبر گاؤں مانک بحری آرچڈ میں یہ مجلس ہے، جس سے شاکر شاہ صاحب، بشیر سالک، ملک شفقت رضا شفقت صاحب خطاب فرمائیں گے۔ 8 دسمبر کو بابا مہندی شاہ صاحب کے زیر اہتمام مجلس ہے، جس سے سکلین گلو صاحب، وسیم عباس بلوچ، ناصر عباس نوتک، ذاکر ملک علی رضا کھوکر صاحب خطاب فرمائیں گے۔ 72 بے کفن جنازوں کا ماتم صبح 12 بجے تا رات 12 بجے تک 26 محرم کو ہے، جس میں ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ سفر کا پہلا اتوار جس میں ملک نامور ذاکرین خطاب فرمائیں گے، جس میں غلام عباس جپا، بشیر سالک صاحب، علامہ افضل حیدری صاحب ہیں۔ اب میں ملتمس ہوں ذاکر اہل بیت ذاکر جناب ناظم علی ناظم صاحب سے کہ وہ آئیں اور آ کر اپنے مخصوص انداز میں ذکر فضائل صاحب محمد والے محمد بیان فرمائیں، اور ان کے فوراً بعد قاری القصائد شہنشاہ ذکر فضائل صاحب ذاکر ملک شفقت رضا شفقت صاحب رونق افروز ممبر ہوں گے۔ 27 سفر کو مجلس ہے حسینیہ امام بارگاہ میں بعد از نماز مغربین، جس سے جناب علامہ شہنشاہ نقوی صاحب ٹھیک رات 10 بجے خطاب فرمائیں گے۔ یہ مجلس چودھری زین رحمت مارکیٹ والوں کے زیر اہتمام ہے۔ 22، 23، 24 محرم 3 روزہ مجالس حسینیہ امام بارگاہ میں ہی ہے، جس سے جناب مولانا تقی نقی نقوی صاحب واف ملتان، آغا جواد نجفی صاحب، اور تیسرے دن یعنی کہ 24 محرم کو نوح خانی مقدس کاظمی صاحب کریں گے۔ بابا بلندر سلام۔ دعا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا توأن وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم یا مفتح فتحا یا مسببا سببا یا مفرح فرحا یا میسر یسر یا مسہل سہل یا مدبر دبر یا متمما تمم بالخیر۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولا ونعم النصیر، برحمتک یا ارحم الراحمین۔ یا اللہ یا محمد یا علی یا سیدہ یا حسن یا حسین یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ اللہم اجل ولیک الفرج یا رب محمد و آل محمد
صلی علی محمد و آل محمد و اجل فرجا آل محمد الہی میرے قائم دا جل ظہور فرما درود شفقت کریا جے جتنے بیٹھے ہو سارے پڑھو بلند آواز صلوات اور صلاة اگر با جماعت ہو کہ پڑھی جے تو ثواب زیادہ ہوں دے سی اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر کم از کم شیعو سنو دن جس دی توحید بلند ہوئے نعرہ تکبیر اللہ دی کائنات دا سب تو سونا نام ہے سارے جواب دیو نعرہ رسالت سارے بندے نہیں بولے سارے بولو نعرہ رسالت مل کے بولو نعرہ حیدری علی علیہ السلام نعرہ حیدری علی علیہ السلام حسینیت یزیدیت محمد و آل محمد دے ہر دشمن تلانت پاک سیدات دشمن تلانت درود ایڈا سونا پڑھو درود دیوار سین راضی ہو جائے جڑا بانی ہو وہ تو ٹائم دیتا ہے اجازت جی گل شروع کریے نہیں میں انہوں نے آکھیا اگے آ جو ہے نہ باہر نکل جانا ہے بیٹھے رہنا ٹھیک ہے بیٹھے تو صفتن حمد ہے اس اللہ دی تھکے ہوئے تو نہیں جناب کوئی ذہنی پریشانی ایسے جملے تو بھائی نجم پتہ لگے گا بھی میں کتنا پڑھنا ہے رضوان ہاشمی صاحب دی والدہ نو مالک شفا عنایت فرما ذوالقرنین نو اور ڈوگر صاحب نو مالا حیاتی والے بیٹے عطا فرما دعائیاں میرے ذمہ مالک بھائی احسان نو حیاتی والا بیٹا عطا فرما بس ایسے جملے تو میں اندازہ کرنے بھی کنا پڑھا حمد ہے اس اللہ دی جس اپنا معشوق علی سانو دے کے اپنے عشق دے اداب سانو سکھا دیتے پہلے جملے تیڈی محبت ہے میں صدقے جاواں ریونڈ دا معیار یہ ہے میں خوش آمد کر ہی نہیں رہا تو سنن دا بل لاندے کیا کہنے جی بسم اللہ کریے حیدری علی علیہ السلام جیڑے بندے نو جتنا جملہ چنگا لگے وہ ترائے قدم اگے میرے کول آندے اس تو سونے جملے آکھاں نیاز حسین اس تو بڑا واسطہ میرے کول کوئی نہیں بزرگ بیٹھے رہن نوجوان ذرا کوشش کرو ایتھے اگے آمن دی اگے آ جو تھوڑی مہربانی ہے جی شیعہ مذہب ایک مدلل مذہب ہے توجہ ہے شیعہ مذہب ایک مدلل مذہب ہے ساڑی توحید قرآن ساڑی نبوت قرآن ساڑی امامت قرآن ساڑا حلال قرآن ساڑا حرام قرآن ساڑا تولا قرآن ساڑا تبرہ قرآن ساڑے تے نسہریت دے فتوے نہ لازری آکھ ساڑے ویچ تبے اور میں ایک گل اکثر بھائی نجم کریں نہ رہنا سکلین بھائی تیرے کول ایک وی علی جیسا ہوندہ میں وحدہ تو اس جلی نو جھکدہ کی میں ساڑے گل دے وچ پھلان دے ہار پا ساڑے عقیدے دی داد دے ساڑے کول 14 علین سجدہ پھر جلی دا اٹھے ہتھانو سلام ہے شالا کسے کمی اگے ہی نہ کرنے پوگن جیڑا کھاندہ لی دے پتران دے چاہے باہر کھڑے ہو بولے حیدری نوکری ہو گئی اتنے ٹائم میں جتنی داد ہوں گی نجمویر منو اسلام آلے دی قسمے بندے گھنٹے ہیں خواہش رکھ دین داد دی جیڑی قوم دی ملکہ نازم انہوں 5 منٹیں چا دیتی ہے میری کروڑ مجال تسی سن دے ڈا سنو ترائے اطاعتان دا ذکر ترائے بیعتان دا ذکر ہے قرآن اچھ بیعت ترائے بیعت تاریخ نے لکھیاں میرا دل چاہتا ہے میں او ترائے بیعت جڑیاں ہوئیں میں جناب دے سامنے گزارش کروں
بہت بامانی مجلس، تاریخی مجلس اور ایمان نو تازہ کرنے والی مجلس۔ پہلی بیعت، بیعت کوئی لفظ نہیں، بیعت کوئی 8 سفر والے دن ذاکر بھی میں ہاں، بانی بھی میں ہاں، رائے وینڈے چ ڈیوٹی ہوئے گی، بشرط زندگی جے حسین ساواں دا ڈور جاری رکھیا تے میں حاضری دے مانگا، ٹھیک ہے جی۔ پہلی جڑی تاریخ دے وچ بیعت دا ذکر ہے او ہوئی ہے مکے دے باہروں ایک درخت دے تھلے۔ ایک جملہ میں نجم بھائی اپنے کولوں آنکھا میں نو لہا لویا جے، پڑھنی نہ دے وجہ وڈے ویر جے، اتنا اختیار ہے تھوڑے کولوں۔ ایک شجر دے تلے ہوئی جس نو بیعت رضوانہ کیا گیا ہے۔ 14 یا 12 ہزار صحابی رسول دے ہاتھ تے بیعت کی تھی۔ نہیں، بیعت جس کرنی ہوئے نا، تھکے تو نہیں نا تسی، جس بیعت کرنی ہوئے اس دا اجمل ہاتھ ہوندے تلے، جس بیعت لمنی ہوئے اس دا ہاتھ ہوندے اتے، کیوں جو اے بیعت ہوندی ہے اللہ دی طرفوں۔ نا ناظم میرٹ تے بلاندہ ہے بندیاں نو، تعلق اللہ میرا کوئی نہیں بیٹھا جڑا میں نو تعلق تے داد دے گا، انتظار کرو تسی، میں بندیاں نو بلوانے لفظاں نال، او لفظ ہی ہیں میرے کول، بندے جنہیں بیعت کرنی ہوئے شوکت جی او اینج کر کے ہاتھ کر دے، جس بیعت لمنی ہوئے او اینج ہاتھ رکھ دے، رسول رکھیا ہاں 12 ہزار دے اتے ہاتھ، اللہ آکھیا اے تیرا نہیں میں اللہ دا ہاتھ ہے۔ ہر لفظ دا خریدار ہر بندہ نہیں ہوندہ، جے سمجھو تو مجلس میں پڑھ لئیے۔ ید اللہ فوق اہدہم، اے تیرا ہاتھ نہیں، اے ہے اللہ دا ہاتھ۔ 14 یا 12 ہزار بندے این کی تھی بیعت، بیعت کرنی انج پہندی ہے، انج بیعت ہوندی ہے۔ آج دا کوئی سخی سید بھی ہوئے نا، کوئی سید وہ انج نہیں ہوندہ، انج ہوندہ ہے۔ سید انج ہی ہوندہ ہے، انج ہو ممبر تو ہٹ کے آج ایک گل سنا مانگا، سنے آج میری بار وہ ہے تھے سیدان تھے، جیڑا سید ہے نا مولا دی قسم اس دی جتی دا جیڑا ذرہ ہے نا وہ ناظم دے سر دا تاج ہے۔ سادات دی عزت کرنی سکھنی چاہی دیئے بندے نو، 4 اشتہاریں چ نہ آ جائے تے برابری نہیں کری دی۔ کسے سرائکی بندے نے آکھیا ہاں عزت فقیر دی کی تھی کرمت کہہ روپ چ خضر حیات ملی۔ عزت ہوندی ہے بیعت اس طرح جس لونی اس دا ہاتھ ہوتے۔ ایک درود ایڈا سونا پڑھ ملک صاحب، درود دی چھانچ مجلس دی زینت بن جاویں۔ اجازت ہے؟ سبحان آنکھوں تو چھٹ دئیے، نہیں آیا ہو گیا۔ جس بیعت کرنی ہوں دا ہاتھ تلے، میں 3.5 منٹ چلا دیتے ہیں اگلا جملہ سمجھا مناستے، جس لونی اس دا ہاتھ ہوتے۔ اللہ فرمایا رسول تیرا نہیں اے میرا ہاتھ ہے۔ 12 یا 14 ہزار بندے نے آکھیا بھی اسی تھوڑی کرنے پہ بیعت اور اسی تھوڑے نل کر رہے ہیں عہد، نہ مشکل ٹائم میں تھانوں چھٹاں گے، نہ کدی زندگی تھوڑے نال بے وفائی کران گے، کدی کسے میدان جو چھڑ کے کدی بھی تھانوں دائیں بائیں نہیں ہوواں گے، تیرے وفادار رہاں گے، ہمیشہ وفادار رہاں گے، ہمیشہ وفادار رہاں گے، ہمیشہ وفادار رہاں گے۔ چاچا شوکت داد نہ دیں، قسم ہی تینوں پتراں داد نہ دیں، اینا جو بندہ میں نو بھی کھامی بھی نازم ہو نہیں ہو بولیا، اللہ دی آواز ای محمد اے جنہ عہد کر لے نا تیرے نال بھی تیرے نال وفادار رہاں گے، کدی سجے کھبے بٹھائی یار اس نو، محنت نہ برباد کرو، بٹھاؤ اس نو، بٹھا دے یار اس نو، بٹھا دے
میں رت لائی کھڑا مجلس تے بٹھا اس نو اے جنہ تیرے نال توجہ اے جنہ تیرے نال عہد کر لے بھی تیرے وفادار رہاں گے کدی دائیں بائیں شائیں آئیں بائیں نہیں ہوواں گے انہاں نو آکھچا اللہ تھوڑے تے راضی اللہ تھوڑے تے راضی اس دن ہویا عہد بھئی کدی دائیں بائیں نہیں ہوواں گے ساڑیاں مجلسیں چ بمب نہ مار ساڑے جلوس تے پتھر نہ مار محمد دے اس عہد دے بعد جیڑا کدی جس میدانی چو چھوڑ کے محمد نو ٹر گیا نہ اللہ دے تے کل راضی آئی چاول کھامن دا والی علی نو سلام کرن دا نہیں آندا ہاتھ اچھے جڑے کھانے علی دے پتران دو حیدری او صدقے جاواں ہائے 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 او نہ عہد کیتا سکلین بھائی توڑی ساری سنگت جیوے اے سارا پنڈال جیوے ٹھیک ہے جی بیعت رضوان ایک درخت دھلے ہوئی دوسری بیعت دا اگر میں نہ لے لیا نبی وہ کتھے ہوئی ہے اس مقام دا میں نہ لواں داد دی چس نہیں رہے گی بالکل چس نہیں رہے گی یہ میری یری محول ہے میں یا پہلے بھی ہے میں کوئی گل نہیں میں کھلوتا ہوں اے دعا ہے میرے مرشد کامل و کمل بابا سید مروت حسین شاہ بادشاہ دی تو اس تو بھی چپ کر جا تو جو مرضی کر میں وہ گل کرنی ہے میں جے نجم بھائی اس جگہ دا نا دسانا جتھے دوسری بیعت تاریخ دے وچ ذکر ہے داد دا لطف نہیں رہے گا میں تھونوں بیعت کرنا لیندی تعداد دسنا جیڑا اس تعداد تے بولیا نا مولا دی قسم میں معاشر دے میدان اچ بھی تھونوں سلام کرانگا اور آپ دے بادشاہ دے پیران تے ہاتھ لا کے آکھاں گا بھی اس تھوڑی ولایت سنی ہے بادشاہ تے کیا کہنے سے حق ادا کیتا ہا دوسری بیعت ایک صحرا دے وچ تھوڑے جے پانی دے کول 1.25 لاکھ بندے کیتی ہے جنہوں قدیر دما نہیں آندہ ہے جنہوں فوم دما نہیں آندہ ہے بولے میرے نالی جی صدقے جاواں میرا ڈرائیور گڈی چ بیٹھے بولو میرے نال او بیعت لئی بھی ایک مولا لئی گئی بھی ایک مولا واسطے گل سنو میں کل رانا ٹون ایک گل کی تھی ہے میں کہ بھی سوائے رسول دے علی ہر کہیں تو افضل وہ بندیاں دے چہرے تے جی حمدانی صاحب دے گھر اشرا پڑھ رہے ہیں وہ تھے وہ سوالیہ نشان لگ گئے بندے ویکھن لگ پہ میں کہ جی کی ہوئے انہوں نے کہ جی خلیل بھی ہے نجی اللہ بھی ہے زبی اللہ بھی ہے میں کہ چلو اے مسجد امام بارگاہ ہے تے او مسجد تے امام بارگاہ کٹھا ہے انہوں نے بڑا کمال سنے ہیں ریونڈ دا میں نو نہیں پتا میں کہ او مسجد اے امام بارگاہ ہے توجہ او مسجد اے امام بارگاہ ہے اللہ تے حسین دا مشترکہ جیا گھر ہے ریونڈ مولا دی قسم ہے ساری مصروفیت چھڑ کے ہے میں نہیں تھوڑا سلام کری دا تھوڑا ایک معیار ہے اللہ اور حسین دا میں کہ مشترکہ جیا گھر ہے بسم اللہ چاچا ارشاد اللہ اور حسین دا میں کہ مشترکہ جیا گھر ہے 1.25 لاکھ نبی چوتھے آسمان تو لمن تے ایتھے جاون آ بیٹھے ہو من چلو وہ ترانا ٹونے ایتھے ہی آ جانی یار ایک فقیر دا بوہ بھی سامنے ہے حسین دی بارگاہ بھی ہے ایتھے جو آ کے بے جامن او تھو آ جامن حسن دا نانا ایتھے ایتھے آ کے بے جاوے حسن دا نانا بکھا سکنا ایتھے میں بے سکتا ایتھے ایتھے آ کے بے جاوے حسن دا نانا وہ جڑے سامنے 1.25 لاکھ نے میرا خیال ہے بیٹھے رہن گے جی تھوڑے بولے ہو بیٹھے رہن گے اٹھ جان گے نا
میں جے آکھاں بھی تو تا نجی اللہ ہیں بیٹھا رہے وقت کچھو مولا آ گیا مولا میں نہیں پتا تسی داد کیوں دیتی ہے میں جان گئی نہیں تسی کیوں بولے ہو مولا مولا آ گیا مولا چھوڑ تو تا زبی اللہ ہیں تو تا بیجا زاکری اپنی پرے رکھ ہٹ مولا آ گیا مولا تو تا مریم دا پتر ہے تو تا بیٹھا ہے ہٹ ہٹ او ویکھ مولا آ گیا کون محمد تے اوتھے جے علی آ جائے تے 1.25 لاکھ نو ویکھ کے آکھے جندہ جندہ میں مولا شاباش کیا کہنے رہ وینڈے مولا دی قسم ہے کیا سبحان اللہ او صدقے جاواں جندے اندر وسدے علی بولے علی لال کالندر وارث قبول فرما وارث قبول فرما او آدم دا بھی مولا تے مولا آپ تو آلہ ہوندہ ہے مولا ہوندہ ہی آلہ ہے ٹھیک ہے جی اے ہوئی بیعت بڑے بڑے بندے آنکھیا بخن بخن بڑے بڑے بندے آنکھیا 2 بیعتاں ہو گئی ہیں ہون پڑھ دیں 3 بیعت اور اس سے تھوڑا سلام کر دیں 3 بیعت منگی ایک نجاست نے وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا دے مالک تو ٹھیک ہے یزید کوئی ایڈا معیاری بندہ نہیں بڑا لوز کریکٹر آدمی کمینہ ترین بندہ میں نے مدینے دے وچ مسجد نبوی چ گھوڑے بنی رکھے جی میں پاکستان دی تقسیم ہون میں ویکھدا جو کتنے میرٹ تے سن دے رہے وینڈ جی میں پاکستان دی جو تقسیم ہوئی ہے تے رجیت سنگھ دی فوج اے تھوڑی شاہی مسجد وچ گھوڑے بنی رکھے آن انہیں شاید اپنے وڈکے دی تاریخ پڑھی ہوئی ہے رجیت سنگھ تے گھوڑے بنے آن بادشاہی مسجد قلعے دے سامنے فوجی چھوڑی بھی رہی ہے یہ مسجد اجڑے چوپی ہے نا دسے ہی مینوں ٹھیک ہے اور اس نے 10,000 باوفا صحابہ رسول نو قتل کروایا ہزاراں مومنہ عورتاں دی عزت تار تار اس بغیرت کروائی اوتھوں نکلیا تے سدھا گیا خانہ کعبہ نو جا کے اس آگ لوائی آگے یزید دا نقشہ کچھ ذہن ایسا کمینہ بندہ حسین نو پیا دے تو میری بیعت کر حسین فرمایا میں تیری بیعت کراں میں تیری بیعت کراں رضوان ہاشمی ذرا بیک تا صحیح آفتے پنڈال چوں تے دسی فلانا ہاتھ تھلے میں تیری بیعت کراں ہو سکے ہاں کر شبیر فرمایا چل کم کر تو فضول دا بیٹا ہے میں بطول دا بیٹا جڑا نجم ویر نہیں بولے انہوں زاکری محنت ہی نہیں پتا انہوں جی صدقے جاواں تھوڑا ہاتھ یار ماتمیاں دا شالا ہی تھائی روے سکلین ویر شالا کسی اگے ہی نہ کرنا پوے صدقہ حسین دا تھوڑی کیا بات ہے تھوڑے سنن دی کیا بات نا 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 تسی سارے مخلص ہو نمبر لاون والے بندے چیم گوئیاں کر رہے ہونگے تسی سارے مخلص بیٹھے ہو میں تھوڑے کہانی پہ پڑھتا میں تیری بیعت کراں میں تیری نا اچھا چلو آکھیے میں بھائی دے شبیداری تو میں گل کی تھی آج پھر کردہ سر قیمتی ہے یا ہاتھ بولو سر قیمتی ہے نا حسین ہاتھ نہیں دیتا سر دیتا ہے نا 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 سکلین ویر مولا دی قسمیں ہون خط نکل آئی میری نگاہ کوئی بندہ ہویا نا جڑا جیدہ بیٹھا ہویا تے نہ بولیا ہون میں نجم ویر سر تے آ جانی حسین سر دیتا ہے ہاتھ نہیں دیتا میں کہ بادشاہ دیو چا ہاتھ سر بچاؤ ہاتھ دے بغیر تا زندگی ہے فرمایا چپ کر اے ہاتھ نو عام سمجھائی 1.25 لاکھ نبی دے مقدر دی لیگ حسین دے ہاتھ ہے صدقے جاواں ہاں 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 چاچا ارشاد ویک ہے ہی رائے وینڈ اے ہی میار رائے وینڈ دا اے دری
ایک گل یاد آئیے آخو تو سنا وا میں آپ دے ٹائم 15 منٹ چھڈاں گا جی آپ دے ٹائم 15 منٹ جناب سعید اسدی دا نام سنیا جے ایک کو سعید بصرے اللہ او عبداللہ دا بیٹا جیڑا عباس دا شاگرد دی او ہے کربلا 21 سال دا جس بادشاہ دی مخصوصی تے آیا بیٹھے این دا پینگا پکڑ کے عبداللہ نے منگیا ہا سعید علی تو میرا موضوع جناب سجاد ہوندہ تے میں مکمل جناب سجاد پڑھا بھائی اور آباد پڑھنے گل سنو اے جڑا سعید اے ہے سعید اسدی او ہے سعید بصری اے ہے سعید اسدی اس دی عمر 83 یا 84 سال کربلا دے وچ ظہر دی نماز امام حسین با جماعت پڑھائی ہے چپ کر گئے ہو میں جماعت کراؤں گا حسین بادشاہ با جماعت پڑھائی ہے ظہر دی نماز سارے صحابیاں اے مٹی کٹھی پیا کردہ سعید اسدی تراب کٹھی کر رہا ابو تراب دے پتر دی نگاہ پہ گئی بادشاہ فرمائے سعید جی بادشاہ کی کر رہے ہیں اچھا مٹی کٹھی کر خیر ہے بادشاہ تیمم کر کے نا تیرے پیچھے نماز پڑھنی ہے تیرے پیچھے نماز پڑھنی ہے بن ایتھے گھوٹ کے آئیں کر کے ہاتھ نہ کسے رسی نال بن لے تیریاں رسیاں ترٹن تے ہاتھ نہ اٹھن تے کم دی ملکہ تو نازم منگ پہن کے کیا ہے بادشاہ تیمم کر کے نا تیرے پیچھے نماز پڑھنی ہے شبیر ایتھے بوسہ دے کے آدھیں آج پیچھے نہیں آج میرے اگے کھلو کے نماز پڑھ چاچا رشاد ہو بھی بندہ شیعہ ہے جیڑا حالے بھی سوچ بیٹھے آج میرے پیچھے نہیں ہائے میں شفقت بھائی ایک جملہ کھواں مینوں بادشاہ دے اس علم دی قسم ہے ناظم نے ساری زندگی تیری تعریف کی تھی اس علم والے دی قسم سونا ذاکر مال کندویر نے میں ایک جملہ کھواں بادشاہ فرمایا آج تو میرے نا اگے کھلو کے نماز پڑھ سکلین بھائی ایتھوں دعا نکلے تو بولیا جے نہیں تو بولنا نہیں جو تھونو قسم جے مولا حسین دی فرمایا آج میرے اگے کھلو کے نماز پڑھ ہاتھ جوڑ کیا دے بادشاہ مینوں اس نماز دی نیت ہی نہیں آندی جیڑی تیرے اگے کھلو کے نا صدقے جاما ہوئے نا حلالیاں دے کیا کہنے ہاتھ اچھے ہر علی علا بولے علی لال کالندر کیا کہنے او صدقے سلامت جی میں یار بادشاہ میں نے اس نماز دی جی سونا نیت ہی نہیں آن دی جیڑی آئے تے نالے بادشاہ میں قرآن دا کاری بھی ہاں بادشاہ تہاڈے اگے جیڑا کھلو جائے نا وانڈ نہیں جے میں کرنی آپ پہ پہنچیا جے بڑا زمانہ سخت جائے تے کو مجلساں ڈھیر ساری ہیں بڑا ڈارے بادشاہ جیڑا تہاڈے اگے کھلو جائے نا اللہ عمال حبت کر لیندہ ہے تے لانت بونس ہچ مل جاندی ہے ہاں کھڑا کر لے علی دے مرضی ہون جی نو اگے کر محمد دے اگے جی نو مرضی کھڑا کر یار میں آکھیا ہی جملے تک پہنچے آجے کر علی دے اگے کھڑا جی نو کرنا ہی بادشاہ فرمایا اونج نہ کھلو آج سامنے کھلو بادشاہ نیت نہیں آندی فرمایا میں دسنا اے میرا مسلح اے میرا مسلح تشبیہ اندر دے سکنا اے میرا مسلح پیچھے کھلو گے میرے صحابی تو کھلو میرے اگے ٹھیک ہے بادشاہ او سامنے کھلوتا ہی 9 لاکھ ہائے اور ناظم تیرے کیا کہنے او سامنے کھلوتا ہی 9 لاکھ اچھا بادشاہ تے کی کرنا ہے بادشاہ فرمایا ہونا مارنے تیر جیڑا تیر مارن بدن تے چھل اے تیرا ایک سجدہ ہوئے گا شیعہ بندہ کدھر ٹور گئے شیعہ او صدقے تھک جانے سائل پیر نا جی بسم اللہ کرا فرمایا آگے کھلو جھل تیر جتنے تیر لگن گے تیرا ایک سجدہ اس جھٹ لیا تھے گیا کہ کھلو گیا ٹھیک ہے بادشاہ تائید ہو گئی جی تائید ہو گئی جی تارک جمیل بھی آکھیے انہیں ایک اور بھی آکھیے سناواں
जुनैद जमशेद जींदा 2014 ही 27 रमज़ान ही उन्हें फोन किया, उन्हें कि जी मैं थोड़ा नलायक तरीन शागिर्द बोल रहा जुनैद जमशेद। वो मुस्कुरा पिया तारक जमील, उन्हें कहा नहीं नहीं तुम मेरे बड़े लायक शागिर्द हो। कि तुम मेरे बड़े लायक शागिर्द हो। उन्हें कहा जी किबला आज है आखिरी ताक रात। रिजवी साहब का एक जुमला याद है, पढ़ा 5 ताक रात हैं रमजान 19 दी रात, 21 दी रात, 23 दी रात, 25 दी रात, 27 दी रात। कयामत तक बंदे लभदे रहन, ना किसी नूं लभीए ना किसी नूं लभनी है। रिजवी साहब की बला का जुमला है, वो पढ़ते होंगे ना अगर दिल दी मस्जिद दे मेहराब विच अली वाजिब ना होवे प्यो नहीं लभदा, लैलतुल कदर कित्थों लभ जाएगी। थले करे बंदा हथ जी नूं नहीं अली वारे, जेड़ा अली वाला बैठा है उनकी दाद नाज़िम नूं चाहिदी है। ओ सदके जावा, सदके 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 क्या कहने। बजुर्गां गल कीती है तो मैं गल कर रहा जी, थोड़ियां जवानियां बेदाग रामण। उन्हें आख्या जी अज आखिरी ताक रात थोड़े तो पूछना है भी आमना का जेड़ा बेटा है जिसका नाम है मुहम्मद, उस दे बारे कुछ दसो। तारक जमील 22 मिनट का क्लिप है कि बुलाओ नेट पे, हुणे कोई बंदा इतने सर्च करे मैं 1.5 मिनट मेंबर तक खलोता आपके टाइम जो मैं छड़ देंगा, हुणे इतने कड्डो ना होवे तो इतों मैं शारक कटा देवांगा। तारक जमील आख्या की आखे, जुनैद जमशेद आख्या जी मुहम्मद के बारे कुछ दसो। उन्हें कहा जुनैद बेटा उस मुहम्मद के बारे तेनू मैं दसा जिन्हें अरब के वैशियां नू रजी अल्लाह बना दिता है। बैठे कोई शाने रिसालत सुनने वाला, बैठे कोई जड़ा अली दे मौला दी सदके क्या कहने यार। ऐ मैं झोली चाही खड़ा जेड़े हाथ बुलंद ने शाला जरियां ते जावन मस होवन 14 दी जरी नाल सदके जावां। ठीक है किबला, मेहरबानी जी। किबला ने तायद की थी, उन्हें कहा ठीक है बादशाह। सरकार फरमाया वो बदन ते झल तेरा सजदे, वो गया कि खड़ा हो गया। ठीक है बादशाह, पढ़ो नमाज, पढ़ो नमाज। थक नहीं गया थानू साई कढ़ा रहे भी अगला जुमला एडा सोना है। बादशाह पढ़ो नमाज। नमाज ने नमाज शुरू च की थी, हकीकते नमाज ने नमाज शुरू च की थी इस अपनी नीत लई। तीर आ रहे बदन ते झल रहे। शबीर बादशाह नमाज मुकाई तो बादशाह फरमाया सईद खड़े जी। बादशाह खड़ा। फरमाया मैं ताकि बात पढ़ लगा तो दुआ मंगन लगा, जब तक मैं ना खा मरी ना। मैं ऐसे गल वास्ते यार हुण तक मेहनत करदा आया। सदके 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 क्या कहने। ऐ महल्ला भी बोले यार, ऐ महल्ला भी बोले जरा कैमरे दे पीछे हो, किसे किसे ले हाथ चाहो। जब तक मैं ना खा मरी ना ना बादशाह ठीक है खड़े। नमाज मुकाई, ताकि बात मुकाई, दुआ मुकाई। बादशाह ने देखा सईद जी मौला हाले खड़े, सईद जी मौला हाले खड़े। ना मैनू कीमत मिली ते नजमवीर मैनू अज दे बाद ना आखी भी यार आए विंड। हाले खड़े हाथ बन के आखन लगा हाँ मौला वेख ले मलकल मौत और सामने मैं टिब्बे नाल बिठाया होया ही। तेरी जवानी सलामत रहे आ जीवे आ सदके। वेख सलामत पिंडाल पे बोल रही अगले पंजी नहीं हो। हाथ उच्चे हैदरी हाय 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 ओ सदके जावा जी, सदके जावा। मुंतजर मादी मालिक अल्लाह भाई मुंतजर नु शिफाए कामिला वाजिला अता फरमाए। ना सलवात वाले ते हर अली वाले दी सेहत याबी वास्ते बुलंदतर सलवात। ममनून मशकूर
सैयदन मुर्शद सैयद मैं अनुकुरानी दा पुत्र एडी सोहनी दुआ ना दी होवे तो मैं अगली गल न करा। एक नबी है जिंदा नाम है सुलेमान, दाऊद दा बेटा है। अल्लाह कोलों मंग के लई उस दुनिया दी बादशाही, तख्त हवा चुड़दा, जिन उहदे कोल आन जेड़े समंदर दे विच गोते ला के विचों मोती कढ के ले आंदे आन। काश मेरे नां के कराची लिखिया होंदा, वो विचों गोते मार के मोती कढ के ले आंदे आन। जिन ताबे आसफ बिन बरखिया जैसे बंदे दे ताबेदार मस्जिद बनवा रहे तो पौड़ियां पे लांदा। तुसी गल ना कीती होंदी तो मैं ना करा, पौड़ियां पे लांदा। सामने एक बंदा खड़ा, ओए कम नहीं कर रहा, आखन लगा मैं तेरा करन आया। नहीं नहीं मुर्शद दुआ दी तो मैं तो गल शुरू कर दी है ना, तो मैं तो छोड़ूंगा, तेरा करन आया। ओए तेन पहले कदी किते वेखिया नहीं, उन्हें कदी जेड़ा मैनू वेख लवे फिर किसी नूं वेखदा ही नहीं। विकी दाद दा मारा उत्थे बह गया ना, इथों भी बोलेगा तू, जुमला तो सुन। अच्छा मलकल मौत है, उन्हें कहा जिया जिया हूँ नबी आ, एडी वड्डी स्टेट दा मालिक आ, आखन खब्बे हाथे च सा, अगों हट आओ सामने मेरी मसनत है, मैनू मसनत ते बहन दे। वो मजीद अगे होया, वद जी जे तो तुसी नबी बन के कर दे गुजारिश, जे ता तुसी नबी बन के कर दे गुजारिश तो फिर मैं कुछ गौर करदा। बादशाह बन के हुक्म दिता ही हुण इत्थे ही कटनी है, हुण पौड़ी भी थले लहण नहीं देना, उथे ही जान कड्डी ते उहा हथ ला आसा रखिया इत्थे ते फतेह लश्कर आई गई, टुर गया टुर गया। पौड़ी नहीं लहन दिता। दाऊद नबी दे बेटे नू सईद पिया दे वेख मैं टिब्बे नाल बिठाया होया ही। हाय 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 सदके जावा, क्या कहने सदके यार। ना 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 मैं सवेर तक भी खलोता रहा तो तुसी इंज ही बोलना है। मुकाविए जी मलक उन्होंने मिंबर दे भी है, मसाहब मेरे हिस्से तो पढ़नगे, छोड़िए जी मिंबर। बादशाह हुण इजाजत है मैं जमीन ते आ जा। सरकार फरमाया हाँ हाँ आ जा। पैर उथे ही रहे, सईद दा जिहड़ा सर ही ना वो हुसैन दे कदमां च आ गया। एडियां दादां दे बाद भी जे मेरा दिल नहीं ना भरिया ते भरना हुण भी नहीं, लेकिन न्याज़े हुसैन मेरी बनदी जे बोलिया जे सही ना भी समझ आए तो यार एक बारी बोलिया जे मुतमिन तवीर थोड़ा थोड़े ते हो जाएगा। पैर हुसैन दे सर सईद दा, सईद इंज करके सईद दा सर हुसैन च आया। आखा भी की जुमला बंदा वेखी जरा, इथों बादशाह सर च आया, ओथे रख लिया जिथे अकबर खेड़दा हा। क्या कहने सदके जी जी, जिथे लोग मसाहब पढ़ते हैं मैं थोड़ा फजाइल सुना रहा। हाँ मेरठ ते बोलिया जे शबीर ओथे सर रखिया, एक बोसा इथे दिता, एक बोसा इथे दिता, एक बोसा इथे दिता। हुण तवज्जो गुड्डू वीर, दीद पई अल्लाह दे हबीब दे हबीब दे हबीब दी, यानी जनाबे हबीब इब्ने मज़ाहिर दी। वे क्या कहने लगा सईद भाई तेरा किड्डा मुकद्दर है, किड्डा तेरा नसीब हो गया। आखिरी जिंदगी दी नमाज अगर हुसैन दे पिछे पढ़िया, आखिरी जिंदगी दी नमाज अगर हुसैन दे पिछे पढ़िया, मैनू वीर कीमत चाहिए आखिरी नमाज जे हुसैन दे पिछे पढ़िया। वे क्या कहने लगा हबीब भाई तुसी इंसाफ नहीं कीता, हुसैन दे पिछे नमाज पढ़ना होर गल है, नमाज तो मुंह चुमवावना ये हो रहा। सदके जावा, सदके मुक गई जी, 1.5 मिनट ते मेंबर खाली। मेहरबानी जेंज सुनो तो मैं मलकपुरा तो माजरत कर लेना घंटे दी। थोड़ी सी देर में हर दौर के यजीद को गाली बना दी। सुभान ओसा क्या हुसैन मेरी बैअत कर, मैं तेरी बैअत करूं। फरमाया ये हाथ कोई आम हाथ है, 1.25 लाख नबियां दे मुकद्दर दी ली कैसे हुसैन हाथ है इत्थे नहीं जेड़े नहीं जे बोले ज़ियारत वारसा कदी पढ़ी जे। हुसैन आदम दा वारिस,
حسین نو دوارس، حسین ابراہیم دوارس، حسین عیسیٰ دوارس، حسین نانے دوارس. اے بیعت حسین دی نہیں، اے ایک سلسلے دی بیعت ہے. حسین فرمایا میں حسین تیرے یزید دی ولید بیعت کیوں کرا؟ اے ولید سکے چاچے دا پتر ہے یزید دے دا، تے جتنا یزید کمینہ ہا اے اس تو ٹرپل کمینہ ہا. بہت کمینہ بندہ ہے ولید جی، چاچے دا پترا، ہاں پورا خاندانی کمینے آنگا جی جی جی، بڑا کمینہ خاندان. او میں تیرے یزید دی تو توجہ نہیں کر رہے، نہیں اے جملے تے نہیں کیتی ہوں جو تھوڑی بڑی ہے، اس جملے تے نہیں کیتی. میں حسین تیرے یزید دی بیعت کرا، تیرے یزید دی. مدودی جیسے بندے نے بھی لکھے ہے، انہیں کہا میں نو سمجھ نہیں آن دی، زمانہ رٹ لائی کھلوتے بھی حسین بیعت کیوں نے کی تھی. وہ آدھے میں نو تے حیرانگی ہے جدو حسین نہیں کی تھی دجیاں کیوں کی تھی. جی جی مدودی آکھے بھی جدو حسین نہیں کی تھی دجیاں. سرکار فرمایا میں تیرے یزید دی بیعت کیوں کرا؟ انہیں کہا اندھے کولو 57 ملکان دی بادشاہی. شبیر فرمایا اچھا. اندھے کولو کروڑاں دی فوج. شبیر فرمایا اچھا. اور انہیں کہا اندھے کول اتنے سارے گھوڑے. فرمایا اور انہیں کہا اندھے کول اتنیاں سارا تلواراں، اور اندھے کول اتنیاں سارا ڈھالاں، اور اندھے کول اتنی زمین. شبیر فرمایا اور انہیں کہا کائنات دے سارے فتوہ فروش ملہ اس دے کول. شبیر فرمایا اور چن چن کے انہیں کہا کائنات دے کمینے یزید دے کول. فرمایا اور انہیں کہا اس دے کول اتنی دولت. فرمایا اور انہیں کہا اتنی بڑی سٹیٹ دا مالک پنڈال بھی اٹھ کے بولی نہ بھائی سکلین تے داد پوری نہیں ہوندی. جملہ میں آخری پیادہ پہ کردہ پہ تھوڑا سلام. اور انہیں کہا اتنی بڑی سٹیٹ دا مالک اتنی زیادہ دولت. فرمایا تیرے یزید نو شرم نہیں آتی؟ ڈب کے نہیں مردا؟ اتنا کو جو ہومن دے بعد منگتا پھر حسین دا سوالی پھر ہاتھ اچھے بولو علی لال کلندر. یہ تھے ذکر ناظم علی ناظم صاحب. اس سے قبل کو میں اپنے اگلے مہمان کو دعوت دوں کہ مولانا مسمات فرما لیں. 25 اکتوبر بروز جمعہ امام بارگاہ حسینیہ قربان سنگھ گرامیڑ میں ملک برادران کے ذریعے تمام مجلس ہے، جس میں سردار حسین عباس بلوچ، شاکر نقوی صاحب، آغا جواد نجفی صاحب اور ملک انعام ذاکر خطاب فرمائیں گے. 27 محرم بروز جمعہ شام 6 بجے ریلوے کالونی مسجد کرما والی گرامیڑ میں مجلس ہے، جسے سید عمران حیدر کاظمی صاحب، شاکر شاہ صاحب، ناظم علی ناظم اور ملک انعام ذاکر خطاب فرمائیں گے. اب میں ملتمس چودھری مشتاق صاحب کے ذریعے تمام 14 رمضان المبارک کی اور 15 رمضان المبارک کی درمیانی شب جشن امام حسن علیہ السلام ہوگا اسی امام بارگاہ میں. جناب چودھری مشتاق حسین صاحب جو کہ آج کے بانی بھی ہیں، جس میں ملک کے نامور ذاکرین وعلم کرام خطاب فرمائیں گے. 27 سفر امام بارگاہ حسینیہ میں